ناد علیًا مظہر العجائب تجدہ عون اللقا فی النوائب کل ہم وغم سینجلی بعلی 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 الہی اہتمام مجلس قبول فرما بانیان سادات عظام دی توفیقات خیر اچ رزق حلال کاروبار اچ برکت اور وسعت عطا فرما چہار دا معصومین علیہم السلام دا صدقہ خدایا اس دا ثواب سادات دے جملہ مرحومین تک پہنچا درجات بلند فرما الہی شفاعت سید زہرا نصیب فرما نشین فرش عزا محبان اہل بیت مومنین مومنات سنی شیعہ بھائی جتنیاں ہوائج شرعی دامن اچ رکھ دن دلان دے راز جانن والا اللہ کسے سائل نو خالی نہ لٹا بیمار کربلا دا صدقہ مریضاں نو صحت عطا فرما معصومہ بنت الحسین دا صدقہ بے وارثاں نو وارث عطا فرما وطن عزیز دی محافظت فرما سنی شیعہ نو اتفاق عطا فرما دشمنان سیدہ دشمنان خلافت بلا فصل نو نیست و نابود فرما ولی الامر بقیت اللہ العظم شہنشاہ معظم امام منتقم دا جلدی ظہور فرما قبولیت دی خاطر ایک صلوات مل کے پڑھ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات ان الدین عند اللہ الاسلام صلوات احباب اہل بیت حاضرین مجلس شرفاء علاقہ میرے بزرگان سادات عظام نہایت قابل احترام میرے سنی شیعہ صاحبان ڈاکٹر کوشش کردہ ہے میرا مریض کسی طریقے جلدی ٹھیک ہوئے رپورٹس نو مد نظر رکھ کے اس دے لیبارٹری ٹیسٹ اس دے نبضہ چیک کر کے ڈاکٹر پوری توجہ نال ایسا نسخہ لکھتا ہے جس سے مریض دی شفا ہوئے دو چیزاں نسخے چ اہم نے ایک دعائی ایک پرہیز جی چیز دی کمی ہے انسان دے جسم میں دعائی نال پوری کرے گا جڑی چیز دی زیادتی ہے پرہیز نال کم کرے گا اور پھر نال ایک سطر لکھے گا میری دعائی سے پرہیز زیادہ ضروری ہے شوگر دا مریض ہو کے دعائی کھائے چینی نہ چھڑے تو پھر دعائی اثر نہیں کرے گی یعنی جتنی دعائی اہم ہے اس سے زیادہ پرہیز ضروری ہے جس طرح ڈاکٹر اپنے مریض نو ٹھیک کرنے دی کوشش کرتا ہے 70 ماواں تو زیادہ پیار کرنے والے اللہ نے پہلے دن اپنے انسان دی تندرستی واسطے ایک نسخہ تحریر کیتا جس نسخے دا نام ہے دین اسلام بہت شکریہ اللہ نے اس نسخے دے بھی 2 حصے رکھے کچھ حلال کچھ حرام جس طرح ڈاکٹر نے 2 حصے لکھے نے دعائی پرہیز بین ہی احکم الحاکمین نے اتنا کارگر نسخہ تحریر کیتا ہے جڑا قیامت تک آون والی نسل آدم واسطے کافی ہے میرے مالک نے انسان دی انسانیت ان مد نظر آ کے جڑی جڑی چیز انسان واسطے فائدہ مند ہے وہ حلال لکھ دیتی جڑی جڑی چیز انسان دی انسانیت واسطے نقصان دے اللہ نے دین اسلام میں حرام لکھ دیتی زیادہ محنت نہیں کرنی پے گی من بیدار مجمع پڑھے لکھے صاحبان بیٹھے نے ایک دفعہ جملہ میں دہراواں دین اسلام حلال حلال کیوں ہے حرام حرام کیوں ہے
انسان دی انسانیت نو مد نظر آ کے اللہ چیزاں حلال کیتیاں نہیں چیزاں حرام کیتیاں. جیڑی جیڑی چیز انسان نو فائدہ دے رہی ہے حلال ہے، جیڑی جیڑی چیز انسان واسطے نقصان دے اللہ حرام لکھی. یہ مطلب ہے چیزاں حلال حرام نہیں، انسان دی انسانیت نو مد نظر آ کے حلال اور حرام لکھا گیا. بہت شکریہ، بہت شکریہ. میں ایک مثال دے دینا. بکرا خنزیر دو جانور نے، ایک جانور حلال کیوں ہے ایک حرام کیوں ہے؟ جتنا قد بکرے دے اتنا ہی خنزیر دے، جتنا گوشت بکرے چ اتنا ہی خنزیری چ. جس اللہ نے بکرا خلق کیتا ہے اسے اللہ خنزیر خلق کیتا ہے. ایک خالق دی دو بے مخلوق نے، جانور نے چوپائے نے ویکنے چک جیسے نے، ایک حلال کیوں ایک حرام کیوں؟ میرا اللہ میرے تک جانور حلال کیوں کیتے ایک حرام کیوں کیتے؟ فرمایا میرا بندہ تو حلوہ کیوں چھوڑا ہے؟ مالک شوگر ہو گئی. کس دسے؟ جی میرے ڈاکٹر نے. اس میں لیبارٹی کیتی ہے، بلڈ ٹیسٹ کیتے، اسے کہتے ہیں شوگر ہو گئی ہے، بچنا ہی تو پھر میٹھی چیز چھوڑ دے. پھر تو کی چھوڑیا؟ مالک پھر میں حلوہ بہت پسند ہے لیکن ان ڈاکٹر دی وجہ تو ویکھ سکنا. فرمایا بس میرا بندہ میں اتنی گل دا جواب دے دے، اے حلوہ میں اپنے دین وچ حلال لکھیا یا حرام؟ مالک تسی حلال لکھے. فرمایا حلال کیوں چھوڑے؟ جی ڈاکٹر. فرمایا ایس گل تے آ کے میں دکھ لگدا ہے، میں غفور الرحیم تو قہار و جبار بن جانا. جاہلا ڈاکٹر دے آکھے لگ کے حلال حلوہ چھوڑے، میرے آکھے لگ کے حرام شراب کیوں نہیں چھوڑے؟ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ. اللہ تواڈے ہاتھ سلامت. فرمایا جی میں تیرے ڈاکٹر چیک کر کے پتہ لگیا مٹھے دے واسطے نقصان دے. میں تیرے لیبارٹی دا محتاج نہیں، میں تیرا میکر ہاں، میں تیرا خالق ہاں. ٹیوٹا کمپنی انہوں بڑا پتہ ہے گڈی وچ ڈیزل انجن ہے، پیٹرول ہے یا ڈیزل ہے. میں تیرا میکر ہاں، میں پتہ ہے میں تیری باڈی کتنے لطیف پرزے رکھے. جیڑی جیڑی چیز تیری انسانیت نوں ڈیمیج کر دی میں حرام کر دی. جیڑی جیڑی چیز تیرے واسطے مفید ہے میں حلال لکھی. تو قد ویکھے نے، رنگت ویکھی دوہاں جانوراں دی، تین گوشت دے اثر دا نہیں پتا. بکرے دا گوشت حلال ہے تیرے واسطے فائدہ مند ہے، خنزیر دا گوشت حرام ہے تیرے واسطے نقصان دے. میں کہا مالک گوشت ایک جیسے نے، تاثیر جدا جدا کیوں؟ فرمایا بکرے دا گوشت کھائیں گا جسم میں توانائی آئے گی، خنزیر دا گوشت کھائیں گا جسم میں بے حیائی آئے گی. بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ. اے وجہ بکرے دا گوشت حلال ہے، خنزیر حرام ہے تے حیا ختم کر دے تا حرام. یہ مطلب ہے انسان دی انسانیت نو مد نظر آ کے اللہ چیزاں حلال حرام کی. ایک جملہ جڑا میں آکھنا چاہنا، ماتم داری یہ بات ہے. ساڑھے ماتم تے اعتراض ہے، ماتم نہیں کرنا چاہیے، زندہ دا کر دینے. اس پاسے چلا گیا پھر میرا موضوع نہ بدل جائے. اگر زندہ دا ماتم غلط ہے، ماتم دا معنی کی کسی کی عشق میں اپنا نقصان کرنا، اگلے نو نہ مارنا، اپنے آپ نو مارنا، خون نکل جانا. زنجیر مارنا بھی ماتم ہے، ہاتھ مار کے خون دے لوتھڑے نکل جانا ہے ماتم ہے. اگر زندہ دی یاد وچ ماتم خون بہانا بدعت ہے، پھر مولوی میرا سوال ہے ایک خواجہ ویس کرنی وٹے نال دن تروڑ کے خون زندہ نبی دی یاد وچ کڈیا ہے یا مردہ نبی ہے؟ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ. بابا جی اللہ زندگی دراز کرو. ماتم تے بحث نہ کرو. میں ایک لوجک پیش کیتی ہے پڑھے لکھے صاحبان دے سامنے. حلال اس واسطے حلال ہے فائدہ مند انسان واسطے، حرام اس واسطے حرام انسان نو نقصان دیندا ہے. پھر ماتم تے بحث نہ کر، ماتم دے اثرات ویکھ انسان تے. اثر اچھا ہے ماتم حلال ہے، انسان تے اثر برا ہے ماتم حرام. اے ہے ماتم، ہاتھ ایتھوں ایتھے آ رہے وچ کیڑی شے حرام ہے؟
چھڑا ساڈے کول ماتم لیکن لاجک نال. میں ایک جملہ آکھاں جناب دے چہرے ویکھاں. کائنات خدا دی واحد فقہ جعفری ہے جیڑا قیاس دا مذہب نہیں دلیل دا مذہب ہے. آئے آئے میرے بادشاہ دے مذہب وچ قیاس نہیں دلیل. ساڈے کولوں منوانا ہی دلیل نال کسے نوں چھڑوانا ہی دلیل نال. ماتم اسی چھوڑ دینے ہاں دلیل دے دے. دین اسلام جو چیز حلال ہے جیڑی انسان واسطے فائدہ مند ہے. ہر وہ چیز حرام ہے جیڑی انسان دی انسانیت نوں ڈیمیج کر دی نقصان دیندی. پھر ماتم تے بحث نہ کر. ماتم دا اثر ویکھ. ماتمی ماتم کرن دے بعد بینک ڈکیٹی کردا ہے پھر حرام ہے. ماتم دے بعد مرڈر تے دل کردا ہے میں محلے بندے مار دیاں پھر حرام ہے. نعوذ باللہ ماتم کرن دے بعد کسی دی عزت لٹن تے دل کردا ہے پھر حرام ہے. تے جے ماتم دے بعد ماتمی دے اندر حسین دی محبت پیدا ہوندی ہے لکھ مولوی حسین نال محبت حرام ہے میں اج ماتم چھڑوا دینا. مہربانی مہربانی مہربانی. ماتم دا نتیجہ دس مل کے حیدری آئے. ماتم اے ہاتھ ہے ایتھے آ رہے. چلو میں ایک جملہ لطیف ذہنہ دے مالک بیٹھے ہوں میں اشارہ کراں پھر حکیم نبضہ میں دے ذاکر چہرے وے. میں جناب دے چہرے دی زیارت کراں. احالیان لاہور شرفاء علاقہ بالخصوص میرے اہل سنت بھائی ہاتھ میرے سینہ میرے سٹ ایتھے درد ہوتے کیوں ہیں؟ کوئی اعتراض ہے بھائی؟ کوئسچن مارکس رہے گا تیرے ذہن وچ. انہیں باتاں دا جواب چاہیے. ماتم تے بحث نہ کر. ماتم دے اثرات ویکھ. سائیڈ ایفیکٹ دا سن ماتم دے اسی چھوڑ دینے. سن لاجک پیش کر اے نقصان ہے ماتم نال اسی چھوڑ دینے. دینی جبر نہیں دینی دلیل اور فکر ہے. کھڑا ہو کے دلیل دے. تیری دلیل وزنی قبول نہ کرا میں سید ہی نہیں. میری دلیل وزنی ہے پھر قبول کر. دلیل لطوڑ دلیل ہے. ماتم تے بحث نہیں. ماتم دے اثرات ویکھ. انسانیت بے بس ہوگی دنیا کرونا دے سامنے. عالمی ادارے سے WHO ہتھیار سڑ چکا ہے. انسانیت بے بس ہو گئی. کدے سامنے ایک وائرس ہے. قد کتنا ہے بغیر دھوربین دے دسدا ہی نہیں. دسدا بھی نہیں چھڑدا بھی ککھ نہیں. تھکے نہ ہوا تو پھر میں جملہ کھان لاہور آلے میرا خطاب اگر دنیا سنے انسان تیرے اندر کیڑی چیز ہے کیڑی چیز تے تین مان ہے. امریکہ تو لے کے انگلینڈ تک تیری گردن ہی سری ہے. تو چھوٹے جے وائرس دا مقابلہ نہیں کر سکیا بقیت اللہ دا مقابلہ کیا. مہربانی بھائی مہربانی بھائی مہربانی بھائی. کیا انسان تیری اوقات. بہت شکریہ بہت شکریہ. تو ولی الامر دا کی میں مقابلہ کروں. اجے تک کوئی میڈیسن نہیں ویکسین پروٹیکشن علاج نہیں. اس دی کوئی دلیل کافی ہے. ویکسین دے بعد بھی بندن کرونا ہو رہا ہے. ہاں اگر ویکسین علاج ہے تو پھر جس ویکسینیٹڈ اس نو تے نہ ہوئے کرونا. کرونا دوبارہ ہونا اس بات دی دلیل ہے اے اندروں تو تگڑیاں کیتا گیا. لواؤ نہیں ہوئے گا او میں ان لوا لئیے. وہ جلے ایتھے پہنچو گے ہون نہیں ہوندہ پھر نہیں ہوندہ. ورنہ کوئی علاج نہیں. میرا مقصد یہ نہیں کہ ویکسین نہ لواؤ. کچھ پرسنٹ تے پروٹیکشن ہے لیکن کوئی علاج نہیں. بے بس انسانیت. دنیا دے ڈاکٹر کوشش کر رہے ہیں. ایک ڈاکٹر ہے یہودی ہے مسلمان نہیں سنی شیعہ نہیں تراوی والا ماتم والا نہیں 11ویں والا 12ویں والا نہیں ٹوپی والا سلوار چھوٹی والا نہیں. یہودی الفضل و مشاہدت بہ الاعداء فضیلت ہو جی دی گواہی غیر بھی دیں. اس ڈاکٹر ایک ویڈیو وائرل کی تھی آج بھی موجود ہے میڈیا تے. اس نے کہا جی سارے نو ہوئے گا کرونا کوئی نہیں بچے گا. کوشش کرو اچھی غذا کھاؤ قوت مدافعت انٹرنل فورس مضبوط رکھو اندروں تگڑے رہو. ہونا ضرور ہے. دو صورتیں نے. یا
ناک یا منہ دے رستے میدے چلا گیا تو مر جائے گا. اگر لنگز پھیپھڑے چلا گیا پھر انسان نو ڈیمیج کرے گا, خون تھک کر دے گا, بلغم بن جائے گی, سانس دیا نالیاں بند ہو جان گیا, آکسیجن صحیح سپلائی نہیں ہوئے گی, ڈیتھ ہو جائے گی. زیادہ افیکٹ کر دے چست. اس کہ میں ایک ورزش آزمائی, اگر ورزش کرو تسی بچ سکتے ہو. اگر تھوڑے پھیپھڑے کرونا چلا بھی گیا تو ایک ورزش کرو, اس نال ہوئے ابھی ٹھیک ہو جائے گا. دعائی شوائی کو نہیں جائے. ماتم تے بحث نہ کر, ماتم دا اثر ویخ انسانیت ہے. بیان میں تمام کر لیں. ویڈیو اجے بھی موجود ہے, میڈیا سنی شیعہ نہیں ہوندہ. جی میں گل کر رہے ہیں سنی شیعہ ہے ہی نہیں, جیوش یہودی ہے. اس ہے کہ جی صبح و شام 5-7 منٹ بیٹھ کے کھڑے ہو کے ٹر دیاں کرسی تے آفس گڈی 2-4 منٹ ایک ورزش کرو بچ جاؤ گے. کیویں کرنی کر کے بکھائی اس جنہیں بیکھیے بولو میرے نام. فرق صفر اتنا ہے, اس مٹھیاں بند کیتیاں نے, ماتمی کھول لیاں نے. شاید بھی بند کر لیندے سن, ذرا بند اچھیاں نہیں لگ دی. اسی بند تھے قائل نہیں. ماتم تے بحث نہ کر. حلال وہ چیز ہے جدے چ انسان دا فائدہ ہے, ہر وہ چیز حرام ہے جدے چ انسان دی انسانیت دا نقصان ہے. دلیل دے, نہیں تے دلیل دا توڑ دلیل ہے. سنی شیعہ ہونا جرم نہیں ہوندہ. 1400 سال بعد کرونا کے دسے ہے دنیا پہ بس ہو گئی ہے, ڈاکٹر پہ آدھا ہے جدہ علاج دنیا دی میڈیکلی دنیا چ نہیں. آؤ اسا کیا ورزش کرو کرونا ٹھیک ہوئے گا, کرنا کی ہے اس دسے ہے جدہ کدھر علاج نہیں, اندہ علاج ماتم حسین. اللہ اکبر, اللہ اکبر, اللہ اکبر. ایسے واسطے حضرت جوش فرمائے انسان کو بیدار تو ہو لینے دو, ہر قوم پکارے گی. وینٹیلیٹر تے جا کے جس لئے مریض بہت اوکھا ہوندہ ہے, تھراپی کردہ ہے ڈاکٹر اس تے, پیچھے کمر تے یا سینے تے چست. تسی کوئی کرونا پیشنٹ دی ویڈیو ویکھو, سا مشکل ہوندے نے تو ہتھ مار دو دے سینے. جب تک کو مار رہے ہیں پیشنٹ نو کچھ سہارا ہے, چھوڑ دے پھر ادم ہویا جاندہ. اسی ذاکر ہاں, ساڑھے ویکھن دا اپنا بھی ہوندہ. میں سچی کراں سانو ہر راہ چنگی لگ دی ہے جڑی حسین تک پہنچے. اسی کھوجی لوگ ہونے ہیں. اس پیشنٹ دی میں ویڈیو ویکھی جنہوں سینے تے تھراپی کر دینے تے پھر ادھا سانس چھوڑ دینے تو ڈت دے قریب ہے. ادھن دا میں حیران ہاں, چون شیعہ دے زدے چاہ کے حجرے دے چور ملان دے آکھے لگ کے ماتم حسین نو کنڈ کرنا لیا, وینٹیلیٹر تے جا کے ڈاکٹر کو کروا لینا ہے, آپ ہی شروع کر لیں. اللہ توڑے حد سلام, اللہ توڑے حد سلام. اچھا مل کے بولو حیدری. نفرت دا نہیں ماتم محبت ہے, فرقے دا نہیں ماتم فطرت ہے. تیرے گھر کسی دی ڈیتھ ہوئے تو رونا بھی جائے سمجھنا ہے, پٹنا بھی جائے سمجھنا. میں نے فیملی بھی خواہ جس فیملی اچانک ڈیتھ ہو گئی ہوئے, محلے دے مسیح دے مولوی کو جا کے پوچھن گئے ساڈا مر گیا ماتم کر لی. یا شیعہ عورتوں بلا کے وہ لیڈیز پوچھن گیا سن پٹن دی جاچ کو نہیں, سن دسو کیوں میں پٹتی ہوں. سکھن نال نہیں آمدہ, رشتے نال آمدہ. تیرا موٹر سائیکل تو لے گیا ہے تو پٹن لاپے ہیں. 10 محرم رسول دے ویڑے 72 جناب. میں صدقے ہوں, میں صدقے ہوں, میں صدقے ہوں. ایک وین ابو الفضل العباس دا بیٹا بڑا مارے مسلمان اس گھر نو مارے. سارے انہوں نے 2 ہستیاں نو زیادہ مارے. آل محمد افراد چوں ایک مرد ایک مستور. مردہ چوں جس دا ہونے علم برآمد ہوئے گا,
مستوراں چو 18 بھیراواں دی بے وارث ہیں عالیہ نو کتنا ماریا نے 2.5 سال بعد مدینے آئی ہے سکا بھیرا فضا کو پوچھ دے فضا انہا 12 چو عالیہ کون ہے میں صدقے ہوا اتنا ماریا نے سکا بھیرا نہیں پہچان سکا سرکار ابو الفضل عباس نے کتنا ماریا نے شام چو رہائی ہوئی قافلہ مدینے آ گیا سید الساجدین اکثر روندے نے کسائی دی دکان تو گزر دے بہت روندے نے آگے لردے ویک کے رو پوندے نے علی زین العابدین کسائی دی دکان دے سامنے ایتھو دا پھٹا ہے گلی دوست پاسے سید الساجدین بیٹھ کے رو رہے خون دے سمندر جاری کیمہ بنا رہے کسائی اس ویکھے حسین دا پتر رو رہے پھٹے توترے دوڑے ہے یبن سیدہ فرزند زہرا آج دی معافی آج دے بعد میں وعدہ کرنا میں پیشہ چھوڑ دینا فرمائے کیوں تیرے بچیں دی رزق ہے تو کر آدھے آگے گزر دے رون دے ہو آج بیٹھ کے رو رہے ہو میں توڑی گریے دا سبب ہوں بس مولا آئی دے بعد میں نہیں کرانگا فرمائے نہیں تو کر سید الساجدین اٹھ کے دن میں چلا جانا تو مزدوری کر پیروں جی بیگ کہہ دے صرف آئی 10 جو روندے کیوں فرمائے دن اچھا جو سن سکے دے میں دساں کیا کر رہے ہیں آدھے جی خریدار ہے اس میں نہ کیا قیمہ بنا دے جگر تے ہاتھ رکھ کہہ دے نہیں جی میں تو قیمے دی حالت کی تھی دا محرم میرے چاچے لو اتنا مانا میں صدقے ہوا میرے بابے کھولو چاچا چانا اللہ توڑا ہائے قبول کر علی دی دھی توڑے چاہتا میں صدقے ہوا قریب تو میں ایک وینڈ شروع کر رہا ہوں توڑا گریہ ہو گیا سیدہ دے دی محنت پوری ہو گئی میں صدقے ہو پاؤں اللہ اکبر جس لئے مدینہ اطلاع پہنچی ہے نا سید مارے گئے بشیر بن جزلہ اعلان کیتا ہے دامنو چھکی آئیے بشیر ادھا میں قبر نبی تے کھلو کے اعلان کر رہے ہیں میرے دامنو میں مڑ کے ویکھے 4 5 6 سال دا بچہ ہے بوسیدہ لباس ہے پریشان حال ہے تے میرا دامن پکڑ کے دے چاچا 1 منٹ میرے نال گھارا ہو سڑیاں پردے دارہ بلایا ادھا بچی گل اتنی روبدار کی تھی میں ٹور پہ ہوں بالکل قبر مصطفیٰ دے نال ایک دروازہ ہی دستک ہوئی ہے بچہ روکے میں بھی روکے ہاں دادی اعلان کرنا لاغ ہے بشیر دے میں روکے ہاں دروازہ نہیں کھولے اندرو بارو مستور دواز ہے اعلان تو کیتے ہیں جی میں کیتے ہیں تو آنکھے عباس مارا گیا جی فرمایا کوئی 10 سکنے میرے پتر مارن والے بندے کتنے بشیر دے میں شک پہ میں پوچھے تسی کون ہو فرمائے دے نسے دی ماں عمر ولینہ کیوں پوچھ دے ہو فرمائے میں 10 میں اللہ دا شیر پالے میں شیر خدا پیو دا شیر پتر ہی نہ ہتھاں دے پالے میں ماں میں اپنے پتر دی طاقت تو واقف ہوں صرف میری تسلی واسطے دس جا میرے غازی نو مارن والے بندے کتنے ہیں بشیر دے جی سنے 9 لاکھ تو نال ہے آدھے میں نال نہیں میں سنے 9 لاکھ آئی قسم با خدا عباس دی ماں دا متھا دیوار تے لگے فرمایا خبردار محمد دی نگری چ میرے پتر دی توہین نہ کر میں قسم دینیاں 9 لکھاں تو میرا نہیں مردا بشیر دے سچ آکھیا نے فوجاں تو نہیں بہن بھرا دیاں بابت دیاں کیا بات ہے ہو تیرے ماتم دی کیا بات ہے لاہور آلیا علی دی دھی تیرے طرح تو یہ ماحول بنا لے کہ میں ایک جملہ ہو رہا تھا امال بنی سین پتہ لگے سدھی جنت البقیع آئے اکثر بے کو تگریہ کر دیں تے رو کیا دیں سیدہ معاف کرنا شاید میرے پتر ہی جی وفا نہیں کی تھی میرے پتر دے ہوندے کی میں وہ حسین ماریا نے ساری زندگی جنت البقیع بے کہ حسین روندی ری غازی دیں ایک دن بھی نہیں پتر رونی
نحیف ہو گئے، کمزور ہو گئے. ایک دن فرمائے دن باقر بیٹا میرا دل مرد تو پہلے میں ایک باری توڑے دادے دی زوار بنا لے چلو ہم ان کربلا. باقر لون لے کے دادی نو آئے. نہر القماں دے کنارے تھے جتھے آج مسجد صاحب و زمان اتھے باقر امام احمد دادی لے آؤ. ایک ہی جگہ ہے اتھے تھے مزار کوئی نہیں. فرمائے میرے دادے دے لہن دی جگہ قبر کے تھے 2 کلومیٹر دور. حیران ہو کے دل باقر ایتھے گوڑے تو لتھے نے جیا تے فرمائے اتھے کیویں گئے نے ہن تو ماتم نہ کیتا ہن من تکلیف ہے. باقر جگر تے ہاتھ رکھ کے دن دادی جی برداشت کر دو ایتھو لے کے اتھو تائیں شمر دادی نوالا کی پکڑ ایک ایک قدم تے آدھائی ابا چھڑاؤ میرا چھڑانا لا کوئی نہیں. کڑا ماتم قبول ہوئے کڑا ماتم علی نہیں نہیں راضی ہوئے. اے پھر میری سین ٹردی کچیاں قبرانے سید الشہداء دی قبر تے آئی ہے. یہ قاری قرآن نو چمدہ ہے قبر تے منہ رکھ کے دی بادشاہ اگر میرے پتر کوئی غلطی کیتی ہوئے تو معاف کرنا میں تے تو اللہ نوکر ہی منگے آئی. سونے پتر حسین علی اکبر دی قبر کی تھے. باقی رہتے نے پیران لے پاس اصغر کی تھے میں کوئی نہیں کیوں بنے سے اے باقی فرمائے دادی تسی جلدی سمجھو گے چھوٹا بچہ جڑا ماں دے بغیر نہ سمجھا ہوئے ماں دور ٹور دے پیو کول کلا راندہ ہے پیو کتھے سماندہ ہے. فرمائے سینے پہ رو کے دن بس دادی یہ سمجھو اصغر بابے دے سینے تے سدا اے قبرہ مشترک ہے گنج شہداء اے حبیب ابن مظہر دی او ہردی ساریاں قبران دا سلام کر کے اخیر پوچھ دینے باقر ایک باری میں عباس دی قبر پہ لے چلو جتنا صفحہ مروہ سفر ہے حسین دے پیران لے پاس دادی نو لے کے ٹوریا بنائی کمزور ہو چکی ہے. قبر عباس دے کچھی قبر ہے. فرمائے لو دادی بیٹھ جو قبر آ گئی. ماں اینڈ کر کے مل بنی بیٹھے نے قبر ہے ہاتھ مارے باقی رہے قبر کوئی نہیں. میرا لویکھو گے زیادہ گریہ ہوگا. فرمائے دادی ہاتھ نیڑے کرو مہربانی جدہ ماتم شروع ہو گیا. ایتھے آیا ہے ہاتھ لگے تے اٹھ کھلوتی. فرمائے نہیں باقی اے میرے عباس دی قبر نہیں. کیوں دادی؟ فرمائے کسے بچے دی قبر ہے منہ تے ماتم کر کے دینے ماری ہی اتنا نے ایو بات میں. آفرین بھائی آفرین بھائی آفرین آفرین تیرا ماتم قبول علی نہیں ہے تیرا قرآن ملکہ شاہ میں صدقے ہو پاواں میں صدقے ہو پاواں میں صدقے ہو پاواں. گریہ تو کر لیا میری توقع تو چھوڑا ہو گیا. باب الہوائے تو ان خالی نہ ٹورے میری پاک سین اپنے پتر دا صدقہ تو نہ رکھ لا. یہ میں بات لازمی کراں میرے ذہن نیچے میں شیئر کرنا چاہنا کیوں حسین سرکار وفا دی قبر دور بنوائی. پتر کول ہے علی اکبر کول علی اصغر کول ہے عباس نو دور کیوں آکھے. یہ میں نے جدن ادھر راز کھلا جدن میں نجف گیا تسی جاؤ نا زیارت نامہ پڑھو تے چونک جاندے بندہ اتھے تے 2 نبیوں دی اور بھی زیارت ہے. علی علیہ السلام دے حرم دے قبر دے اندر سجے پاسے آدم نبی دی قبر ہے کھبے پاسے نو نبی دی قبر. لیکن اج بھی نجف آکھو تے ذہن وچ آدم نہیں آندے ذہن وچ نو نبی نہیں آن گے. اتھے جا کے احساس ہوندو ہو اتھے تے 2 نبی اور بھی نے. وجہ کی معاف کرنا معاف کرنا. عمران دے پتر علی دا قد اتنا بڑے پرسنالٹی اتنی بلند علی دی. علی دے کول بے کہ نبی بھی اپنی وکری پہچان نہیں بنوا سکے. اتنی بڑی شخصیت ہے عمران دے پتر علی دی. آج تک انہوں دی وکری پہچان نہیں.
ادن پھر میں نے پتہ لگیا حسین کیوں فرمایا سجاد چاچے نے دور دفنائی رات رونا والا امام رات رو کہہ دے کیوں بابا فرمایا چاچے تیرے دیسان بڑے نہیں ساری زندگی سکا بھراؤ کے نوکر صدواندہ میرے پیران چ بیٹھا رہا اس نے میرے کول نہ دفنا بابا وجہ کی ہے فرمایا میرا قد اتنے غازی دی شخصیت چھپ جائے گی میرے تو وکھریا دفنا ادھے تواب وکھرے ہون ادھیاں منتاں وکھریاں ہون ادھے منن آلے وکھرے ہون اے میرا موسم میرا میں صدقے ہو خاندانی چون ایک وین کرنے لگا بہت تھوڑا ماتم کر لانگے آنسو میرا بھی آگیا تو اڈا بھی آگیا بی بی پاک اپنے پتر دا پرسہ قبول اس سید زادی دا بیٹا ہے فاطمہ تو زہرا دا پتر ہے شک بھی نہ کرنا جناب عباس سید ہے یا نہیں سیدہ نال تو دھوکہ کرے گا جس نو نبی دی بیٹی نماز شب بچ خدا کو لمنگے یہ اینی نہیں جویں حسن حسین رسول دے پتر نے دلی دے گھر آئے صرف رسول دے گھر اس واسطے نہیں ہے نبی دے گھر رہے کہ زندہ رہن دے نبی ہوں دے نبوت ختم آئی اللہ نے پھر علی دے گھر بھیج دیتے صدوائے رسول دے پتر یابنا رسول اللہ یہ علی دے گھر کیوں آئے ہیں رسول دے پتر علی دے گھر آئے نے اتھے ہم دے تو پھر نبی ہم دے بہن ہی جناب عباس سیدہ زہرا دا پتر ام البنین دی جھولی کیوں آیا اس واسطے بطول دی جھولی چاہندہ تے امام ہوندہ امامت دیاں سیٹا معدود آن یہ علیحدہ بحث ہے اہلیت امامت دی موجود آئی یہ زہرا دا پتر ہے یہ سیدہ دا سید بیٹا ہے جناب عباس سید نہیں تو پھر کون سید ہے میرے کوئی داستان نو بھیرا ٹورے نے 28 رجب دی دیگر جس لئے مدینے تو سفر کر کے مکہ والے پاسے آ رہے ہیں رستے 3-4 واری سید الشہداء پوچھا مندی جائی تھکو تے میں دسنا ہے میں نال ہاں تسی کدی ٹوریاں نہیں فرمائے نہیں ویر کسے چیز دی ضرورت نہیں تو سفر جاری رکھو جس لئے تیسری دفعہ سید الشہداء پوچھا نمہ دی جائی تھکتے نہیں پہیاں محمل دا پردہ ہٹا کے دی حسین میرے نیڑے آ جس لئے تو ان شک پوے نہ میں تھک پہیاں اللہ نے میرے تھکاوڑ دا سامان مہیا کیتا کہ فرمائے صرف میرے عباس نو آکھا کرو گھوڑے تے بے کہ میرے محمل دے سامنے گزر جائے من تیری قسم ہے میں غازی ویکھاں میری تھکاوٹا مک جان دیا مارنا گئی اس ویلے جس لئے اس عباس آکے دھی علی دی میں ماؤ دی جا تیری سوچا تو پہلے وین شروع کران لفظ موت غازی دے منہ چو نکلے نشانیاں آلیہ دے چہرے تے چھا گئے 3 واری جھنیے تے وقت اٹھئیے بھیرا دے گلبائیں پاک کہہ دی ایک واری ایتھے روک جی آلیہ فرمایا 1 منٹ کھلو اما فضا جی کران فرمایا ایک خیمے جا ایک بی بی نو آگ وقت تھوڑا ہے جس زینب دا اجڑ نہ ویکھنا میرے خیمے آگ فضا دیئے میں حکم آلیہ دا سن کے بھاج پہیاں میں ایک خیمے گئیاں میرا اعلان مقدہ گئے منٹ 5 نہیں گزرے 119 مستور آلیہ دے خیمے چاہ گئے سرکار وفا دا معمول آئی علی دیاں دھیاں دے سامنے عباس کا دی اکھ بھی نہیں کھولی اینجی کھلوتے ہیں جی میں نوکر کھلون دے آلیہ دا خیمے سرکار وفا کھلوتے نے اکھاں بند نے جسم میں لرز ہے انما یرید اللہ دی عید جاری ہے میرا کوئی سنی بھائی سنے تے ایسا ڈر ہونے وسدی آئی تے غازی جا بھیرا اکھاں بند کر کے آیا ہے اجڑی ہے تے بدماس جتیاں سمیت ہے میرا آج ہسنا ہی تے سنوی ہسا رونا ہی تے رل کے رو چون پاسے مستوراں 2 یا 3 منٹ دا میں کمینڈ کراں چون پاسے مستور درمیان اچ عباس تے آلیہ ہر کسے دی نگاہ آلیہ دے چہرے تے آلیہ دی نگاہ عباس دے چہرے ایک مصدور دا آلیہ چہرہ ویکھی بہناں دے بھرجائیاں دے ماواں دے علی دیاں نوہاں دیاں دے
ਸਾਰਿਆਂ ਦੇ ਚਿਹਰੇ ਵੇਖ ਕੇ ਤੇ ਮੇਰੀ ਸੈਨਾ ਦੇ ਲੈ ਅब्बास ਹੁਣ ਮੰਗ ਹੱਕੇ ਮੰਗੇ फरमाया धी अली दी मैंने मौत की इजाजत दे शिया सुनिया लफ्ज़ मौत गाजी दे मुंह चो निकले अली दियां नूहां धियां दे वाल खुलण लग पे चादरां ढल के गल आवन लग पईयां जिवें कुरान दियां इतां दे ततहीर दे वेला फुतरे ने आलिया दिए अब्बास अखां खोल एक बारी खैमे नूं वेख मैदान टुरदा मातमिया अब्बास खोलिए सैयदादियां दे पहली बारी गाजी खुले वाल वेखे ने अखां ते हथ रखया दे मैंने इंज ना मारो मैं मरण तो पहले मर वैस मेरी सैना दिए अब्बास जे तू खैमे टुरिया इन्हां चादरां लहाइयां ने तू घोड़े तुलाने शिमर नेज़े ले के खैमे आ अब्बास साड़ी जिंदगी तेरे साह नाले तेरा साह नहीं मुकना साड़ियां जिंदगियां मुक वैस अब्बास मिन मां ज़हरा दी तहारत दी कसम में न जंगलां चाहियां तेरे आसरे ते आईयां अब्बास मैं मां दी हवेली चु कदी बाहर नहीं आई मैं मां दी कबर ते गईयां मैं तेरे साए च गईयां अज अल्लाह दे हवाले तू मौत मंगीए मैं किवें न देवां अज पहली बारी मेरे कोलों मंगण आया हिक्का मेरी मान ले हुक्म आलिया फरमाया ओ मैदाने तू जानी मैदान जाने मैं जाना शाम जाने एक मेरी आखिरी हसरत पूरी कर हुक्म आलिया फरमाया तू घोड़े ते चढ़ के वैसे जी फरमाया एक बारी अपना घोड़ा खैमे च मंगा एक मेरी हसरत है मैं बाबे नु आज तक घोड़े ते चढ़दिया नहीं वेख्या मेरा दिल है तेरियां दा शक्लां च मैनूं बाबा नजरदा है मेरे सामने घोड़े ते बो मैं शाम तई फखर करदी वैसा मैं गाजी जे शाह सवार दी बहना मातमियां आलिया दा हुक्म ही अब्बास खलोते खलोते सद मारे अशल जिथे भी जल्दी आ बंदा शिया दी हाय क्यों नहीं निकली मैंने कुरान दी कसम है अशल मैदान चु भजना शुरू कीता है जिवें जिवें काली कना दे करीब गाजी दा घोड़ा है अब्बास खैमे चु बाहर दौड़े है अपनी पग लहा के घोड़े दियां अखां ते बन्नीए घोड़ा दा अखां क्यों बंदे हो फरमांदे ने अंदर ज़हरा दियां धियां दे वाल खुले होए तू हैवाने ओ बतू आफरीन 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 भाई मैं सदके हो जेड़ा हैवाना तू पर्दे करांदा है अल्लाह जाने दे बाद आसमान किवें खलोता रहा ज़मीन क्यों ना फट अशल दी आँखां ते पट्टी बन के अली दा शेर पुत्र अपने रहवार नूं लै के खैमे आया 120 मस्तूर दा हलका ही दरम्यान विच घोड़ा रहवार अब्बास से बावफा कोल खलोते हर बीबी दी निगाह वेखां किवें बहंदा है अब्बास इन्ने अली बैठा उस अब्बास टुरदे टुरदे रहवार दे करीब आए जितने जवाना ने बनी हाशम ने लाहौर आलिया सारे जंगी फनून अब्बास दे शागिर्द ने अज पहली बारी मेरे मौला घोड़े दे करीब रुक के 3 बारी सज्जे वेखे 3 बारी खब्बे वेखे जेड़ा जम्मिया मां दी झोली दुशिया ते मातमी है सज्जे खब्बे वेखे आलिया दी चढ़ना गाजी मेरी हसरत में वेखा बाबा किवें चढ़दे आन पहली बारी अखां चत्थर आ गए अज नौकर गरीब हो गया केड़ी गुरबत याद आई फरमाया लिया कि जदन घोड़े दे नेड़े बाण आंदा है किदाई किसे पासों मेरा शागिर्द अकबर भजदा है किसे पासों मेरा आन आंदा है किसे पासों मोहम्मद किसे पासों कासम आज पहला मौका है उस्ताद नूं चढ़ावे नाले मुक गए मातमिया गाजी दा जुमला मुका है मस्तूरा ले पासों दो मेहंदी आले हाथ बुलंद होए कुबरा पया दिया चढ़िया आफरीन आफरीन भाई मैं सदके हुआ नेज़े दी टेक ले कली दा शेर पुत्र घोड़े दी ज़ीनत बने गाजी दे घोड़े पहला चक्कर लाए बीबियां मातम कीते दूआ चक्कर लाए बीबियां मातम कीते बाजी त्रीजा चक्कर आई खैमे च ज़लज़ला आया है फिजा दिए मैं निठे हुसैन दी 4 सालां दी धी सकीना दे वाल खुले होए भजदी खैमे चा के हाथ बन गया दिए चाचा या थल्ले लहया या मैदान टुर जा क्यों ना
سما فرمایا توڑا گھوڑا خیمے ٹر دے بہر قیامت دا منظر ہے میں جتھے میرا 57 سال دا بڑھڑا پیو 3 واری اٹھے آئے 3 واری مندے باہر مٹی دے جگے کمر تے ہاتھ راکے پیادہ میرا اللہ ہون میں بڑھڑا ہوں او میرا غازی ٹری آوے آفرین آفرین توڑا ماتم دی صدا بلند ہو گئی میں آخری جملہ کھا ہو نہیں سکتا معصوم آنکھیں دے پاس تمین نہ کرے بیٹھے بیٹھے باجی غازی گھوڑے دی باغ بلائیے پہلے قدم تے غازی دا گھوڑا گئے بیبیاں کنڈ ویکھیے دوجے قدم تے آج جس بہن دا بھرا پردیس پیا بہندہ ہوئے بیٹھی پردیش میری گواہی دے سن باجی ساڑیاں بہنہ ماں دیاں کنیزانے سجدہ دی وڈی دوڑ غازی دا علم بھرا پردیس جا رہے ہیں سال بعد 6 مہینے پھر بھی بہن بھرا دا ہاتھ پکڑ کے غازی دے علم تلے آگے سجے موڑے نال امام زامن بن کے سر تو چادر رہا کر دیے لے مولاؤں تیرے حوالے تیری امانی جو تو جانی میرا بھرا جانے اسی ماتم کرنیا 1400 سال بعد ساڑیاں بہنہ نوجلے تھے اتنا مانے علی دیاں دیاں نو کتنا مانو سی پنجوے قدم تے غازی گیا ہے فضا دیئے زینب جھڑ پئیے تے رو رو کے پیا دیئے بہنی داماد آن سلامت رہے ایو منہ تمشیر تے لائی وان کال من نظر آیا قیدیاں والے جیویں پاون ہیں نہ سمجھ آئی وان او بین کی دیالیا علی دا شیر پتر متھا کو اتمال کے رنے آلیا دی دن جلدی بڑی ہے میں نے ہکے گھر دا جواب دے کیڑا رو رو کیا دیئے کیویں بولنے نا آل شرابی لائیو میرے مولا دا علم کیویں بولنے نا آل شرابیاں دے اویں بول کے ویر نسائی وان او کیویں ڈرنے سوڑیاں ایو علم جدن حسین خالی علم لے کے خیمے آئے نے حسین آدن جے میں خیمے نہیں پہنچیا سیدادیاں دا ماتم بلند آئی حسین آدن میں خیمے گیا آلیا دیوال کھلے آئے رو رو کے پیا دیا میں کوئی نہیں زامن او گوڑے برکیاں دی ہونہار کوئی خود ذمہ وارے او میرا ڈر گیا زامن او میرا ڈر گیا زامن ماتم حسین